ختم رسول یا شاہ مدینہ، ختم رسول میں کربل میر بھائیوں بچایا، اسلام بچایا، جنج رہی بھی قرآن پڑھ دی، حالت بے قراری بچ جنج باتھی دے قدم کھڑ دی، آج دی بھی زوال تے نہیں آیا، دے ڈٹھی اکھی حال قسم دی شادی دا، سامان تھیا بربادی دا، سامان تھیا بربادی دا،
ਸੱਯਦਾਂ ਦੇ ਪੱਥਰ ਵੀ ਵਸਦੇ ਰਹੇ।